ناصر مدنی کے مزید بیانات سننے کے لیے ہمارے چینل اسلامک میڈیا کو سبسکرائب کیجیے۔ اناج اسی گوشت اڈام دے لوکی کھاون اناج اسی گوشت اڈام دے رب دے شان ساتوں جنے نہ جام دے پردے نمازاں اگوں گل سنائی آ ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی آ آندی ہے اس نوں جس دے دل دی صفائی آ۔ عزیزان من عرض کرنا چاہ رہا مسلمانوں، عرض کرنا سرکار مدینہ سرور و قلب و سینہ نہ پیار کرنا والے انہاں ماپیاں دی عزت کرنی چاہیے، انہاں ماپیاں نہ پیار کرنا چاہیے۔ میرے موسیٰ نبی اپنی ماں دی قبر نوں دفن کر کے ماں دی قبر تے ہاتھ پھیر کے گئے نہیں۔ میرے رب کریم نے فرمایا موسیٰ اج سوچ کے بولی، میرے موسیٰ دی آنکھیں نکل گئی ہیں، مولا اگے کدی ٹوکیا نہیں، اگے تے کدی روکیا نہیں۔ اللہ فرماندے نے موسیٰ ایک دن تو میرے کو سوال پوچھیا سی کہ آواز کس چیز دی گزر دی ہے، میں تینوں دسیا نہیں سی، اج دسو آواز گزری ہوئے کہ مولا آج تے وہ آواز نہیں گزری، آج تے وہ فرمایا بجلی واقع آواز نہیں گزری۔ فرمایا موسیٰ اگے جدو تو میرے نال گلاں کرنا سا او تیری بڈڑی جی ماں میرے سجنا بڈیاں ماواں نو پاگل نہیں سمجھی دا، او بڈیاں ماواں نو ایویں کملیاں نہیں سمجھی دا۔ میرے نبی فرماندے نہیں ایک پاسے 70 ولی دعا کرن لگ پن، ایک پاسے بڈی ماں جولی پھلا لے۔ اللہ 17 ولیاں دی اینی چھیتی نہیں سندا جنی چھیتی ایک بڈڑی ماں دی دعا سندا ہے۔ 17 ماواں تے پتراں نو پالن دیاں بھکیاں ہوندیاں نے، کمائیاں تے قسمتاں نال کھادیاں جاندیاں نے۔ ماں میری نے باغ لگایا، ماں میری نے باغ لگایا، پر پر مشکاں پانی لگایا۔ ماں میری نے باغ لگایا، پر پر مشکاں پانی لگایا۔ اج پکے انگوراں دے گچھے نیمائیں آئیں گی کیڑی رتے۔ اللہ سونیا کرم کمامی ماں میری نو کعبہ دکھامی، صفا تے مروہ تے چکر لگوامی، حجر اسود دا مولا وہ سادہ بامی۔ میں دیکھیا عمرے دے اتے میرے پیر متے جا رہے سی، میریاں پسلیاں دوستا انج پیچھیاں جا رہیاں سی۔ ایک ملیشیا دا انڈونیشیا دا بندہ آیا، انہیں ماں نو کندھیاں تے چکیا ہے، ماں دی عمر کوئی 100-150 سال دی ہے۔ انج دوستا دوڑے آ رہا ہے، مینوں انجی لگا ہنے بھی ماں مری تے ہنے بھی مری، پر اللہ دی قسمیں اے دی نیت صاف سی کہ ماں نو چماونا میں اے دے صدقے جاواں۔ اتوں میں دیکھیا انجی لگا جویں فرشتیاں نے ہاتھ دے دتے نہیں۔ اے بندہ حجر اسود تک پہنچ گیا ہے، اپنی ماں نو اگے کرتا ماں رج کے چمیا، میں دیکھ کے راضی ہو گیا جدی نیت صاف ہوئے او ماپیاں نو چما ہی لیندا ہے۔ اللہ سوتے کئی بدبخت ماں دے حصے دی مچ بھی ویکھ کے کھا گئے تے ڈنڈیاں بھی کھا گئے، کلے زمین دے کھا گئے، پر عمرہ نہیں کرایا۔ اللہ سونیا کرم کماوی ماں میری نو کعبہ دکھاوی، صفا تے مروہ دے چکر لگواوی، پڑھو پڑھو صفا تے مروہ دے چکر لگوامی، آب زمزم دا نظارہ چکھامی، آب زمزم دا نظارہ چکھامی۔ بچپن چ تیرے نال پیار کردے سی، ماپیاں لی انجی دعا کرنی ہے جویں بچپن چ تیرے لی دعا کردے سی۔ آ سنو ذرا عزیزاں نے من، اس کسائی نے ہنڈیا دے وچ گوشت پا دیتا ہے، یخنی بنن لگ پئی، تھلے ہڈ بال دتے نہیں، انج رستا اگ نکلی، یخنی تیار ہو گئی، ماں نو مٹھیاں پرن لگ پیا، ادھر روٹی تیار ہو گئی، ادھر ماں نو گوچ پا لیا وے۔ اج ویلا او آ گیا ہے، ایک وقت سی ماں گوچ لٹا کے کھلاندی سی، اج پتر نے ماں نو گوچ ویرا جے اے ویلے آ جنتے اپنے مقدر چنگے سمجھی، اپنیاں ماواں نو گودیاں چ لٹا کے کھلائی، اپنیاں ماواں نو چوریاں کر کے کھلائی۔ ماں دے منہ چ دند بھی کوئی نہیں، انج جھولی چ پایا ہوئے تے ماں نو کھلان لگ پیا ہے تے پورے کر کے کھلائے۔ ماں رج گئی، منہ چ دند کوئی نہیں، ہولی جی ہون ٹلے انہیں کانی نیڑے کر دیتا وے۔ ماں نے کیا وے ربا میرے پتر نو میرے موسیٰ دا گوان دے دے، ربا میرے پتر نو موسیٰ نبی دا گوان دے
دے دے اینی گل کیتی پتر ٹھا ٹھا کر کے ہسیا ہے ماں نو ویکھ کے موسیٰ نبی کو آ گئے کہندے جی معاف کرنا وہ میری ماں سی میں اودیاں خدمتاں کرنا ہے تہاڈی خدمت نہیں کر سکیا فرمایا سجنا مینوں انشاءاللہ نے باپ مر جائے ماما حاجی صاحب محنت کر کے بچے پال لیندیاں نے میرے بھائی تارک اجال آندے نے باپ مر جائے ماما چرخے کت کے بچے پال لیندیاں نے اگر جے باپ مر جائے ماما لوکاں دیاں تھاپیاں تھپ کے بچے پال لیندیاں نے اگر جے باپ مر جائے ماما راتاں نو کڈائیاں کر کے بچے پال لیندیاں نے باپ کہندا دھیے تیرا حق کر دا ویر کہندے نے بہنے تیرا حق کر دیے اے میری صابرہ ماں میری دکھی ماں کہندی کی ہے نہیں ابا میری اولاد رڑ جائے گی میں اپنی جوانی انہاں دے سر تے گزاراں گی کل جوان ہو کے باں بیلی بن جان گے پر اس تتی نو پتہ ہی نہیں سی انہاں تے جوان ہو کے رن مرید بن جانا ہے انہاں تے جوان ہو کے پہلی تنہائی بڑی دے ہاتھے رکھنی ہے میری یہ بہنیں سن لا تو بھی کسے دی ماں دے کولو پتر دی بوٹی جدا نہ کری تو نہیں جاندی اے بوٹیاں کیویں نہ پالیاں نے میری ماں آشا کہندی ہے نہیں میری یہ بہنیں میں تینوں 2 کھجوراں دتیاں نے تو ایک اینوں کھواتی ہے کو کھواتی ہے آپ تے کچھ کھادی نہیں کہندی اماں تیاں کھالن تے ماں ویکھ کے بے شک تیاں کھالن تے ماما ویکھ کے رج جاندیاں نے جے کدی ماں دا پیار ویکھنا وے ادھی رات ہوندی ہے پتر اٹھیا کہندا امی جی امی جی امی جی ہائے امی جی فرمایا میرے لال وہ میرے جگر دے ٹکڑے اس مجمع چ کئی ایسے دکھی نے جنوں جگ تے پتر کہن والا ہی کوئی نہیں وہ جدیاں رو تڈی کر رکھن والا کوئی نہیں ادھر عزیزاں نے مسلمانوں عرض کردا پیا میں پتراں دا امی جی میں رات 10 بجے اٹھیا تسی مینوں جاگ دیا نظر آئیاں رات 11 بجے اٹھیا تسی مینوں جاگ دیا نظر آئیاں رات 12 بجے اٹھیا تسی مینوں جاگ دیا نظر آئیاں کہندی وے پترا چاند دی کر کڑے دکھ دی بات پوچھ لیو امی جی تانوں دسنا پے گا کہندی سن وے پتر جدیاں دیاں جوان ہون ماپیاں نوں رات نیند نہیں جدیاں پتر جوان ہون ماواں نوں رات نینداں نہیں آندیاں او سن میرے سجنا اے تے ماپے کڈی شان والے نے آ سن لا دنیا دے اندر میرے ویرا میرے اسماعیل نبی انج کر کے کہن لگ پے دوروں دنیا دے اندر لگدا اے ایتھے اجی ہستی کوئی آئی یا ماپیاں دی خوشبو اللہ وکری بنائی یا میرے اسماعیل نو تانگاں بڑے دیر دیاں سی جے تیرے ورگا بد نصیب ہوندا تے کہہ دیندا میرے بابے نے تے مینوں کروں باہر کر دیتا سی میں اینو چولہے پاؤنا ہے پر استغفر اللہ اے نبیاں دی زبان نہیں گی اے نبیاں دے خمیر دی بات نہیں گی اج کل تے خمیر دی بات ہے اے پتر پاویں جڈا مرضی ہے پر سن لو ابراہیم نبی آئے نے اے دوروں ہی لگ پیا ہے میرا انہاں نو پوچھ جنہاں دے باپ موجود نہیں میری ماں آمنہ پتر دے پیدائش تے بھی روئی سی کہندی ربا اے میرے محمد نے اپنے باپ دا مکھڑا بھی نہیں تکیا وہ شالا مرن نہ باپ کسے دے تے نہ ہون یتیم مانے یتیماں تائیں دنیا اندر سینے کون لگاوے ادھر عزیزاں نے من عرض کردا پیا مسلمانوں اسماعیل نو تانگاں بڑے دیر دیاں سی او ویرا گل سنن والی اتھی جنہاں نو دفن چا کریے لتھی آس انہاں دی اس مجمع چ کئی اپنے ماپیاں تے ہتھی مٹھی پائی کئی اپنی ماواں تے ہتھی مٹھی پائی ہے کئی اپنے ویراں تے شیخ پوریا نے 2 ہیریاں تے ہتھی مٹی پائی ہے ایک شیخ القرآن تے ایک مناظر اسلام تے ایک کیڑے ہیریاں تے جی کردا دی مٹیاں پاؤن نوں ویرا تے مجبوریاں سب کچھ کرا دیندیاں نے اصل ہتھی جنہاں نوں دفن چا کریے مکی آس انہاں دی بچھڑ گیاں دی پل پل یاد ستاوے اسماعیل نو باپ نو ملن دیاں بڑیاں تانگاں سی او سجنا تو 8 دن سوریاں تے گزارن ہے تینوں ماپیاں دی تانگ ہی کوئی نہیں کئی
ਸਾਰੀ ਉਮਰ ਲਈ ਸਹੁਰਿਆਂ ਦੇ ਘਰ ਜਵਾਈ ਬਣ ਜਾਂਦੇ ਨੇ, ਮਾਪਿਆਂ ਦਾ ਮੂੰਹ ਵੀ ਨਹੀਂ ਵੇਖਦੇ। ਆ ਸੁਣ ਲੋ ਜ਼ਰਾ ਅਜ਼ੀਜ਼ਾਂ ਨੇ ਮਨ, ਇਸਮਾਈਲ ਨਬੀ ਹੈ ਤੇ ਜਨਾਬ ਦੂਰੋਂ ਹੀ ਲੱਗ ਪਏ, ਲੱਗਦਾ ਏ ਇੱਥੇ ਅੱਜ ਹਸਤੀ ਕੋਈ ਆਈ ਆ, ਮਾਪਿਆਂ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਅੱਲਾ ਵੱਖਰੀ ਬਣਾਈ ਆ। ਹੋਈਆਂ ਮੁੱਦਤਾਂ ਵਤ ਕੋਈ ਆਇਆ ਨਹੀਂ, ਫੇਰਾ ਮੁੜ ਵਤਨਾਂ ਵਾਲੇ ਪਾਇਆ ਨਹੀਂ। ਜਿਹੜੇ ਚਲੇ ਜਾਂਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਕਦੀ ਮੁਹਾਰਾਂ ਨਹੀਂ ਮੋੜੀਆਂ, ਉਹਨਾਂ ਕਦੀ ਆ ਕੇ ਸਾਰਾ ਨਹੀਂ ਲਈਆਂ। ਕਦੀ ਵੇਖਿਆ ਕਰ ਮੇਰੇ ਵੀਰ ਸ਼ੇਖੂਪੁਰਾ ਵਸਦਾ ਰਵੇਗਾ, ਹਾਫਿਜ਼ ਅਬਦੁੱਲਾ ਸ਼ੇਖੂਪੁਰੀ ਤੈਨੂੰ ਕੁਰਾਨ ਸੁਣਾਉਣ ਨਹੀਂ ਆਏਗਾ। ਸ਼ੇਖੂਪੁਰਾ ਵਸਦਾ ਰਵੇਗਾ, ਜਲਸੇ ਹੁੰਦੇ ਰਹਿਣਗੇ, ਪਰ ਸ਼ੇਖੁਲ ਕੁਰਾਨ ਤੈਨੂੰ ਖਤੀਬੇ ਪਾਕਿਸਤਾਨ ਵਾਜ਼ ਕਰਨ ਨਹੀਂ ਆਏਗਾ। ਉਹ ਹੱਥੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਹੋਈਆਂ ਮੁੱਦਤਾਂ ਵਤ ਕੋਈ ਆਇਆ ਨਹੀਂ, ਫੇਰਾ ਮੋੜ ਵਤਨਾਂ ਵਾਲੇ ਪਾਇਆ ਨਹੀਂ। ਕੁਝ ਸੁਣਿਆ ਹਾਲ ਸੁਣਾਇਆ ਨਹੀਂ। ਪੁੱਤਰ ਦੀ ਬਰਾਤ ਹੁੰਦੀ ਏ, ਸਾਰੇ ਹੱਸਦੇ ਹੁੰਦੇ ਨੇ ਤੇ ਦੁੱਲਾ ਰੋ ਰਿਹਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਲੋਕੀ ਪੁੱਛਦੇ ਨੇ ਉਹ ਯਾਰ ਤੂੰ ਕਿਉਂ ਰੋਣਾ ਹੈ? ਕਹਿੰਦੇ ਨੇ ਲੋਕੋ ਅੱਜ ਸਭ ਦਾ ਪਿਆਰ ਮਿਲ ਗਿਆ ਵੇ, ਪਰ ਜੰਮਣ ਵਾਲੀ ਦਾ ਪਿਆਰ ਨਹੀਂ ਮਿਲਿਆ। ਅੱਜ ਜੰਮਣ ਵਾਲੇ ਦਾ ਪਿਆਰ ਨਹੀਂ ਮਿਲਿਆ। ਉਹ ਅਜ਼ੀਜ਼ਾਂ ਨੇ ਮਨ, ਹੋਈਆਂ ਮੁੱਦਤਾਂ ਵਤ ਕੋਈ ਆਇਆ ਨਹੀਂ, ਫੇਰਾ ਮੋੜ ਵਤਨਾਂ ਵਾਲੇ ਪਾਇਆ ਨਹੀਂ। ਵਕੁਰ ਰੱਬ ਰਹਮਹੁਮਾ ਕਮਾ ਰੱਬਯਾਨੀ ਸਗੀਰਾ ਵਕਜ਼ਾ रब्बुका अल्लाह ताबुदु इल्ला इय्याहु व बिल वालिदैनि ihsana। अल्लाह दा कुरान पढ़िया कर, वकुर रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा। इस्माइल दूरों ही लग पे, गाजी ते आउंदियां जनाब जी मां दरवाजे ते खड़ी हुंदी है। आ सुन ला मेरे वीरा, गल सुन वाली है। मां दरवाजे ते खड़ी हुंदी है, आउंदिया पुत्र आंदा है, मां कहंदी बिस्मिल्लाह पुत्र कित्थों है? इंज रुमाल च चीज़ां मलेटियां हुंदियां ने छापर दे अंदर। मां पुछदी है पुत्रा आ चीज़ां केड़ियां ने? कहंदी अम्मा जी ये मेरी बेगम दा पलमोनोल सिरप है, ਇਹਦੇ ਚ ਸੈਪਰੋਨ ਦੀਆਂ ਗੋਲੀਆਂ ਨੇ। ਜਦੋਂ ਜਨਾਬ ਉੱਪਰ ਚਲੇ ਗਿਆ, ਕਿਤੇ ਪੋਲਕਾ ਆਈਸਕ੍ਰੀਮ ਖਾਦੀ, ਕਿਤੇ ਚਮਨ ਆਈਸਕ੍ਰੀਮ ਖਾਦੀ, ਕਿਤੇ ਜਨਾਬ ਵਾਲਾ ਕੇਲੇ ਤੇ ਕਿਤੇ ਅਨਾਰ ਖਾਦੇ। ਸੁਬਾ ਮਾਂ ਕਮਰੇ ਚ ਗਈ, ਇੱਥੇ ਹੱਸਿਆ ਜੇ ਨਾ ਸੋਚਿਆ ਜੇ, ਆਪਣੇ ਜ਼ਮੀਰ ਨੂੰ ਝੰਜੋੜਿਆ ਜੇ ਕਿ ਮਦਨੀ ਗੱਲਾਂ ਸੱਚੀਆਂ ਕਰਦਾ ਪਿਆ ਹੈ। ਇੰਜ ਮਾਂ ਕਮਰੇ ਚ ਗਈ ਤੇ ਵੇਖਿਆ ਛਿਲਕੇ ਪੈ ਨਹੀਂ, ਕੱਪਾਂ ਦੀਆਂ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਪਈਆਂ ਨੇ, ਤੇ ਮਾਂ ਨੇ ਇੰਜ ਪੱਲੂ ਅੱਖਾਂ ਤੇ ਉਤਾਰ ਲਿਆ। ਆਦੀ ਵੇ ਪੁੱਤਰਾ ਅੱਜ ਕਲੇਜੇ ਚ ਛੁਰੀਆਂ ਮਾਰ ਦਿੱਤੀਆਂ ਈ। ਵੇ ਪੁੱਤਰਾ मैं ते कदी तेरे बगैर फोका पानी भी नहीं पीता सी, मैं ते तेरे बगैर कदी रोटी दी बुरकी भी नहीं तोड़ी सी। तू अज मेरे तो चोरी सब कुछ करन लग पिया है। वो मेरे सजना ये गल्लां है कि नहीं, इस जमाने च है कि नहीं? ते कई नौवां एडियां चड़ेल ने आंदियां मैं अपनी मझ नूं हलाल कर दवांगी, पर सस नूं दुध नहीं पीन देना। कई फ्रिज नूं हथ नहीं लाउण देंदियां, सस हथ लाउण लगे आंदियां इन्हां नूं हथ ना लाई, तेरे को प्यो दी नहीं, ये मेरी मां बाप ने दित्ती है। नहीं मेरी एक कमलीए भैने ये होई है, तेरा खामद तेनू लैन नहीं गया है, तेनू धी बना के लैके आई है। ये नहीं तेनू चुनिया सी, ये नहीं तेनू अपने घर दी नौ बनाया सी। इनू ही क्या हाथ ना लावी, ये शाट ही। मैं क्या असल विच शाट नहीं, ये विच जिहड़ा तू मोहरा ते तोसा रखिया खान लई, वो तेरी दुनिया दे अंदर तेरी मां ते बाप दी कमाई नहीं, ये ते ओदी कमाई, ये ते जिगर दी बोटी दी कमाई हूं, ये ते खून दी कमाई हूं। इनू रोकी ना, इनू टोकी ना। मेरी ये भैने तेरी मां तेनू साल च एक सूट ते एक जुत्ती लैके देंदी सी। ये ओ कर्मा वाली सस है, तेरे आउण तो पहला ही इन्हें बीवी जोड़े बनाए, 4-4 जुत्तियां खरीदियां। अजे तू आई भी नहीं, ये जोड़े बनांदी फिरदी है, किते तेरे लिए जेवर बनांदी फिरदी है, किते तेरे लिए कमरे सजांदी फिरदी है। ਇਹਦੇ ਵਾਸਤੇ ਤੂੰ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਨਰਕ ਦੀ ਪਰੇ ਨੂੰ ਜਾਣੀ ਹੈ। ਕਈ ਨਵਾਂ ਐਡੀਆਂ ਚੜੇਲ ਤੇ ਬਦਬਖਤ ਨਹੀਂ, ਉਹ ਆਂਦੀਆਂ ਪੀਰਾ ਤਵੀਤ ਹੀ ਇਹੋ ਜਿਹਾ ਦਵੀ, ਮੇਰੀ ਸੱਸ ਜਾਂਦਿਆਂ ਹੀ ਫੁਰਕ ਜਾਵੇ। क्यों जी कई है ना इहो जियां, कई एडियां बदबख्त नहीं, अपनियां सस्सां दे गुड्डे करके कबरां च ना पाउंदियां ने, कबरां च जाके गुड्डे करा के सेह दे कतले ते सुइयां मार के ना पाउंदियां ने कि मेरी सस सुक सुक के ते मेरे सामने तड़प तड़प के मरे। नहीं मेरी ये भैने अज किसे दी मां ना जुल्म करेंगी, कल कोई तेरी मां ना जुल्म करेगी। अज किसे दी मां दी इज्जत नहीं करेंगी, कल कोई तेरी मां दी इज्जत नहीं करेगी। आ इस्माइल दूर ही लग पे, ए ते खुशबू मेरे अब्बे दी जापदी, ते खुशबू मेरे अब्बे दी जापदी। हजरत नू तांग ऐसी वीरा बापे मर जाते चाचे साथ छड़ जाते ने, वीरा बाप मर जाए
رشتے دار ساتھ چھڈ جاندے نے میری بھੈਣੇ تو ہی سن لا اپنے پتراں تے مان نہ کریا کر اپنے خامد نو کہہ دینی ہے کدی کدی جا مینوں تیری کوئی لوڑ نہیں میرے پتر جوان ہو گئے نے نہیں میری بھੈਣੇ خاندان بڑیاں بہاراں ہوندیاں نے خاندان بڑیاں عزتاں ہوندیاں نے آ سن لا دنیا دے اندر عزیزاں نے من عرض کرنا چاہ رہا مسلمانوں اسماعیل نبی کہہ رہے نے اے تے خوشبو میرے ابالو مل کے اے تے خوشبو میرے ابے دی جاپدی اے تے خوشبو میرے سارے ابیاں والے بیٹھے جے کوئی ابے تو بغیر نہیں عیسیٰ نبی صرف ابے تو بغیر ہے سارے بولو مل کے جدا نہیں ہو چپ رہے اے تے خوشبو میرے ابے دی جاپدی اپنی ماں دے دل جنہ ذرا زور لاؤ اے تے خوشبو میرے ابے دی جاپدی اے تے خوشبو میرے بابا تسی بھی پڑھ لو تسی بھی اپنے ابیاں والے جے اے تے خوشبو میرے ابے دی جاپدی حضرت نو تاں گیا سی ملنے نو باپ دی لگتا ہے ایتھے اج ہستی کوئی آئی آ ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی آ پر آندی ہے اس نو جس دے دل دی صفائی آ رن مریداں نو نہیں آندی کھوٹیاں نیتاں والے نو نہیں آندی رب رحمتاں برکتاں ٹھا لیندا جتھے نیتاں دے وچ کھوٹ ہووے او چگا خیر نال نہیں وسدا جتھے وچ پراواں دے پھوٹ ہووے رب کدی بھی نہیں اوتھے رحم کردا جتھے خلق اخلاق دی ٹوٹ ہووے اس باز وچ اثر نہیں رہندا جتھے گل گل نال چوٹ ہووے عزیزاں نے من عرض کرنا چاہ رہے اسماعیل نبی کہندے نہیں لگدا کوئی تے ہستی آئی ہے کہندی ہاں ہاں آئی ہے فرمایا دس کیہو جا رنگ سی کہندی بابا جی انج داڑھی رنگی ہوئی سی بڑی سونی صورت سی نبی صورت دا بھی سونا ہوندا ہے نبی سیرت دا بھی سونا ہوندا ہے میرے بھائی شبیر گل اس طرح سنن والی ہے ادرا سن لو بڑے پیار دے نال میری بھੈਣੇ تو ہی سن لاؤ میرے سجدہ تو ہی سن لاؤ اسماعیل کہندے نے میرے بابے نو کوئی روٹی پانی پوچھیا کہن لگی کوئی نہیں جیڑی چنگی ماں دا دودھ پین والی ہوئے او سوہریاں دی خدمتاں کردی ہے کہن لگی میں تے پانی پونی کوئی نہیں پوچھیا تو کڑے تھیو رکھ کے گیا تھا تو کڑے کر کے گیا تھا این جو کھری کواری امام غزالی نے نصیحت الملوک کتاب لکھی ہے بادشاہاں نوں نصیحتاں وہ عورتاں دی 10 قسماں بیان کیتیاں جڑیاں ڈنگراں نال صفتاں ملدیاں نے دعا کرو اللہ بیبییاں دی صفتاں حوراں والیاں عطا فرمایا عزیزاں نے من میں عرض کرنا چاہ رہا مسلمانوں اسماعیل نبی دکھی ہو گئے کہندے کہو جا سی تے کہندی ہے رنگی نہ تھی داڑھی نام ابراہیم سی رنگی نہ تھی داڑھی نام ابراہیم سی شوقوں پیاروں تانوں ساکھ ادھر مفتی صاحب شوقوں پیاروں تانوں کہندے سلام سی شوقوں پیاروں تانوں کہندے سلام سی چگاٹ نہیں چنگی تیری کوئی گل سمجھائی آ ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی آ پر آندی ہے اس نو جس دے دل دی جڑا رن مرید چپ رہے تے باقی بول آندی ہے اس نو جس دے دل دی کئی بندے ڈر دے نے گھر جا کے کتے دبکے نہ پین ویرا دنیا دے اندر سن لا پڑے پیار دے نال اسماعیل نبی نے نہیں سوچیا میری بیوی جائے گی مولوی صاحب نے نہیں سوچیا کہ رن چلی جائے گی اے نہیں سوچیا بابا جاندا تے جائے میں اپنا گھر کیوں اجاڑا اسی تے ماپیاں نو سامنے چوکھیاں کر دے نہیں اسی تے ماپیاں دا کدی حکم نہیں منیا حالانکہ اللہ رسول تو بعد ماپیاں دا حکم مننا چاہیے اللہ رسول تو بعد ماپیاں دا کہنا مننا چاہیے پر اسی کہنے مننے تے کتے رہ گئے اسی تے دوستاں انہاں نو گڈی دی اندر جھنج تے بھی جانے تے پچھلی سیٹ تے بٹھاونے آؤں کہ آنے کتے بابا کو کملی نہ مار دے باؤ بدبختہ جنہ تینوں جمعہ آج کملے ہو گئے جنہ تینوں جمعہ آج پاگل ہو گئے جنہ تیرے جے پاگل نو جمعہ آج وہ دنیا دے اندر بے عقل ہو گئے بدبختہ اپنی بدبختی چھوڑ دے خدا دے قہر تو ڈر سپ بڑے تھومے بڑے قبر چ اندھیرے بڑے اے ظلم چھڑ دے ظالماں آ سن دنیا تے اسماعیل کی کہندے نے نی بدبخت ہے ڈیرا تے عقیدہ ہی جنہ لب جاندیاں ماپے نہیں لب دے آندے نے دنیا دے اندر دنیا دی کسے منڈی چ چلے جاؤ ویرا تینوں دنیا دے اندر سارے رشتے مل جان گے پر ماپیاں دا پیار کسے منڈی چ نہیں ملے گا اسماعیل نبی نے باپ دا اشارہ سمجھ گیا اور سن لو جڑیاں رناں اپنی سساں تے سوہریاں دیاں گستاخ نے ویرا رکھن دے قابل نہیں اسماعیل نے چگا نہیں ویکھیا اسماعیل نے کلا نہیں ویکھیا اسماعیل نے غربت نہیں ویکھی کہ شادی
کتوں ہوئے گی؟ اپنے باپ دا حکم دنیا دے اندر آدر سمجھیا وے۔ فرمایا کہن لگے نہیں بدبخت جے کدی سامنے بھی کہندا تے من لینا سی، اج شارے چی کہہ گیا وے کہ گھر دی دری چنگی نہیں تو تے روٹی پانی نہیں پوچھیا، نہیں تو تے دورا نہیں وچھائیاں، نہیں تو تے اودی خدمت نہیں کیتی۔ کہن لگی تو کڑیاں ایتھے میرا پائیاں سی، تو ایتھے کڑے ٹیپو لائے سی، جیڑیاں عورتاں خاندان دیاں نافرمان نہیں، ساری رات سجدے بھی کرن، اللہ رسول دیاں لعنتاں ہی برسدیاں رہندیاں نے۔ کہن لگی نہیں بدبخت دنیا دے اندر اسماعیل دکھی ہو گئے۔ اور سن لو سجنا، ماپے جھوٹے بھی آن تے رنا دے سامنے جھوٹے نہیں کرنے، کیونکہ انہاں دے دل چ کتے دکھ نہ لگ جائے۔ اپنی بیوی نو کلیاں سمجھایا کر، اپنیاں ماواں نو کلیاں سمجھایا کر۔ بیویاں بیویاں ہوندیاں نے، ماواں ماواں ہوندیاں نے، بہناں بہناں ہوندیاں نے۔ بیویاں دے سامنے بہناں تو جتیاں پالش نہ کرایا کر، اپنیاں بیویاں نو سلا کے اپنیاں بہناں تو ٹاکیاں نہ مروایا کر۔ او میرے سجنا، جڑی ماپیاں دے گھر کام کردی سی اج تو پلنگ تے بٹھا دیتی ہے، اے آئی تے تی بن کے تو اینو مالک بنا دیتا ہے۔ کردا میری بہنیں تم ہی سن لاؤ گل بڑی پتے دی لکھن والی۔ اسماعیل دکھی ہو گئے تے کہندے جانی بدبختے ہوتے ابو ہمارے سی، جانی بدبختے ہوتے ابو ہمارے سی، اگ چ چھلانگ لاگے رب دے پیارے سی، اگ چ چھلانگ لاگے رب دے پیارے سی۔ میری گردن تے چھری رکھی نال دنائی آ، ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی آ، پر آندی ہے اس نو جس دے اچھی بولو، آندی ہے اس نو جس دے دل دی صفائی آ۔ کہن لگے نہیں بدبخت میں تینوں طلاق دیتی، اسماعیل نے طلاق دیتی، ادھر نویں شادی کر لی۔ سن لو جڑے ماپیاں نو خوش رکھدے نے اللہ عرشاں دے رنگ لا دیندا ہے، رب کدی انہوں دکھی نہیں رہن دیندا۔ عزیزاں نے من سن لا، اسماعیل نے باپ راضی کر لیا وے۔ اج کل دا ہوندا تے آندا جان دے میں باپ نو کی کرنا ہے۔ کئی بندے پوچھئے نا کتھے چلے، میں جی نو لین چلا، او دا نام جی رکھدا ہے۔ ہاں تیرے بچے یہو جا پیار ہے، ہاں ماپیاں نو ہوئے کہہ کے تے نال دی نو میں جی نو لین چلا ہے۔ یہو جا پیار چولہے پاؤنا جس پیار نے ماپے گواہ دیتے ہیں۔ حاضرات عزیزاں نے من میں عرض کرنا چاہ رہا مسلمانوں، وہ سرکار مدینہ نہ پیار کرنے والے ہو ذرا قابل غور جملہ عزیزاں نے من عرض کردا پیا مسلمانوں، ماواں نہ بھی پیار کرنا، بیویاں نہ بھی پیار کرنا ہے، پر سن لو شریعت دے دائرے چ رہ کے کرنا۔ میری پتری بیٹھ جاؤ، عرض کرنا چاہ رہے اسماعیل نے نویں شادی کر لی تے بابے ہونی پھر آ گئے۔ انج کر کے قرآن کہندا ہے فبشرناہ بغلام حلیم، فبشرناہ بغلام حلیم۔ انج کر کے فرمایا یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامتی، سکھائے کس نے اسماعیل کو آداب پردندی۔ لاما صاحب گل سننے والی ہے، حاجی صاحب طارق صاحب گل سننے والی۔ انج کر کے میرے بھائی جہاز تم ہی گل دھیان نہ سن لاؤ۔ انج کر کے کنڈی کھڑکا دیتی ہے، اندروں آواز آئی ہے کون ہے؟ کہندی میرا اسماعیل کتے آنا ابراہیم، میں اسماعیل دا باپ ہے۔ تے جڑی چنگی ماں دا دودھ پین والی ہوے، جڑی بختاں والی نہ ہوے، او کہندی ہے بڑے پیار دے نال دکھ اینوں وی ہونے جڑے پہلی نو سی، تکلیفاں اینوں وی ہو جڑیاں پہلی نو سی، پریشانیاں اینوں وی ہونے جڑے پہلی نو سی۔ پر سن لا میری بہنیں تم ہی سن لاؤ، جڑیاں صابرہ عورتاں ہوندیاں نے، جڑیاں فرما بردار بیویاں ہوندیاں نے، او سوریاں دیاں پنڈیاں نہیں کردیاں، او زمانے چ نشر تے کئی ایڈیاں ٹھومے دی صفت والیاں عورتاں پھوے کٹنا نہیں، او چنگے پلے گھر نو وسدے نو جاڑ دیندیاں نے، کسے دی نوں دے کول جا کے پیندیاں نے، اے ویکھنا اے میرا سوٹ پلسی دا ہی، اے ویکھنا اے میرا سوٹ ململ دا ہی، اے تیرا بندہ تینوں دیندا کچھ نہیں گا، انہیں تے تیرا ہار ہی بڑا کیتا ہے، انہیں تے تینوں نوکر رکھیا ہے، انہیں تے تیرا پٹھا ہی باتا ہے۔ اپنا شیشہ ویکھ کے منہ ویکھنا، آ تیری کوئی پہلی جڑی صورت ہے کئی کردیاں کہ نہیں، کئی کردیاں، کئی ایٹیاں پہنچیاں نے، وہ چنگے پلے بس دے کار نو اک لائی لام مواتا پھوے کٹن، اگلے کار ادھروں لایا، اگلے کار ادھروں لایا، اگلے کار۔ امام قرطبی رحمت اللہ علیہ نے تفسیر قرطبی دے اندر واقعہ نقل کیتا ہے کہ ایک بی بی فوت ہو گئی، وہ دے پراواں نے انہوں دفن کیتا، بعد چ واپس آئے، انہوں دے پیسے قبر چ ڈگ پے، پھر واپس گئے قبر دے وچوں پیسے کڈن واسطے، ویکھیا قبر دے وچوں چیخاں آ رہیاں سی، ایک سلیب ٹوٹی، اگ دے لمبو باہر نکلنا پے، انہیں سلیب رکھ کے مٹی پاتی، ماں نو آ کے کیا ماں
یہ میری بہن دا گناہ کی سی ماواں تیاں دی عادتاں تو واقف ہوندیاں اے دا گناہ کی سی پترا جان دی کر جڑے مر جاندے نے انہاں دے عیب تلاش نہیں کری دے نہیں امی تینوں دسنا پے گا ماواں دے کولوں لادا گلاں پوچھ لیندیاں نے پتر ماپیاں نوں نوا لیندے نے ماں نے کیا پترا سن لو اے تیری بہن دے دو گناہ سی ایک نماز پڑھدی ضرور سی پر ویلے کویلے پڑھدی سی دوجا گناہ اے سی جدوں گوانڈی گلاں کردے سی ایک کان لا کے سندی سی دنے لوکاں نوں دسدی سی اللہ نے انہوں قبر دا عذاب ہی دے دیتا ہے عزیزہ نے من عرض کرنا چاہ رہا مسلمانوں آؤ میری بہنیں تمہیں سن لاؤ جڑیاں بیبیاں چولیاں کرنگیاں انہاں دی قبر چ بڑے اندھیرے ہون گے انہاں دی قبر چ بڑے سپ ہون گے اگ دے لمبو بلدے ہون گے قیامت نو میرے نبی دا ساتھ نہیں ملے گا جہنم دی سردیاں رہن گیاں دعا کریا کر رب انہاں نو ہدایت عطا فرما دے آ سن لاؤ اے بی بی کی کہندی پئی ہے بابا جی آؤ بیٹھو پانی تانی پیو بسم اللہ جی آیاں نو اہلا وسہلا مرحبا بابا جی پانی تانی پیو چنگی ماں نے تربیت دتی سی اپنے سہریاں نو ماں سمجھیا کر اپنے سہرے نو باپ سمجھیا کر اپنی ساس نو ماں سمجھیا کر میری یہ بہن نظام اس طرح ہی چلدے نے اپنے دیوراں نو بھرا سمجھیا کر اپنی دوستاں دنیا دے اندر نناناں نو بہناں سمجھیا کر جڑیاں وڈیاں پرجائیاں نے او ماما بجاوندیاں نے انہاں دیاں عزتاں کریا کر آ سن لو ذرا عزیزاں نے من عرض کرنا چاہ رہا مسلمانوں میرے امام عالی مقام حسنین دے نال نہ جاننا پیار کرن والےو ادھر سرکار مدینہ سرور و قلب و سینہ نہ پیار کرنے والے ہو جد الانبیاء اسماعیل دی بیوی نیک بڑی بختہ والی قانون ہے جناب جی فبشرناہ بے غلام حلیم اللہ نے تصویر بنوا دیتی ہے بیوی بھی چنگی تے بندہ بھی چنگا ہے خامند بھی چنگا تے بیوی بھی چنگی ہے دعا کرو بابا جی اللہ ہر ایک نو یہو جہا نواں دے دے باپے اچھی کہنا آمین دے عزیزہ نے من میر کرنا چاہ رہا مسلمانوں آلے تہار نو منوا لو وقتاں تے ناز کرے آجے کدی کسے مول لگے سی بڑے بختاں والی بڑی نیک عورت ہے کہندی کی پئی ہے بڑے پیار نال بابا جی تسی بیٹھو پانی پیو روٹی کھاؤ اسماعیل آندے ہی ہون گے تسی روٹی کھاؤ پانی پیو اسماعیل آندے ہون گے اس واسطے عزیزاں نے من آ گلاں چند منٹاں دیاں رہ گئیاں نے عزیزاں نے من میں عرض کرنا چاہ رہا مسلمانوں اسماعیل علیہ السلام آندے پینے ادھر فرمایا کہندے نے دنیا دے اندر تیری عظمت دے کیا کہنی باپ نے جناب جی پوچھیا اسماعیل کتے آؤ اب باپیو تسی بھی سن لو اسماعیل دی بیوی آندی بابا جی بیٹھو فرمایا تیے مینوں اندر آن دی اجازت نہیں گی کیونکہ میرا پتر گھر دے اندر نہیں تے نواں دے کول سورے کلے نہ بہن آ سن لو بابیو تسی بھی سن لو کئی نواں دے سامنے ٹی وی لا کے بہ جاندے نے اوتھے گندیاں گالاں کردے نے جڑیاں حیاواں تینوں تیاں تو آندیاں نے وہی حیاواں نواں تو آنیاں چاہیدیاں نے اپنی نواں دے سامنے تاش نہ کھیڈیا کر اپنی نواں دے سامنے گالاں نہ بکیا کر اپنی نواں دے سامنے دنیا دے اندر بابا جی فیم تے چرس دے سوٹے نہ لایا کر اپنی نواں دے سامنے سن لا میرے بابیا تمہیں سن لا اپنی نواں دے سامنے جتھے نو بیٹھی ہوئے او دی منجی تے نہ بیاہ کر آ سن لا میرے ابراہیم نبی نے کہندے نے تیے اسماعیل گھر چ نہیں گا میں تیرے اندر نہیں آنا تے ماں تی بڑی سونی ہے بڑی سیانی ہے انج کر کے پتھر پھڑیا تے کہندی بابا جی اس پتھر تے پیر رکھ لو تہاڈی بھی قسم پوری ہو جائے گی میری خدمت دا حق ادا ہو جائے گا انج پتھر تے پیر رکھا دیتا ہے انج لوٹے چ پانی گرم کر لیا میں کہندی بابا جی لیاؤ میں تاڑے پیر تو دواں تاڑے سفر دے کٹے اتار دیواں آ سن لو ذرا میری یہ بہنیں جویں ماپیاں دے پیر دھونی ہے ایویں سہریاں دے پیر دھو لئی اللہ تیرے سارے پاپ دھو دے گا اللہ تیریاں ساریاں غلطیاں دھو دے گا آ بابا ابراہیم دے پیر دھون لگ پئی تے نال کہندی بابا جی انج ذرا تھوڑا جہا سر نیواں کر لو میں ذرا سفر دے کٹے اتار دیواں بابے دی داڑھی بھی صاف کیتی انج کر کے بابے دا پاسا دھوتا ہے پتھر دوجے پاسے کر دیتا ہے بابا جی ذرا آ بھی پاسا نیواں کر لو میں تاڑے کٹے لا دواں انج کر کے پیر بھی دھو دیتا ہے بابے دی داڑھی بھی دھو دیتی ہے تے نالے تیر نہ پیا لو بابے دے وضو کرا رہی ہے نالے بابا خوش ہو کے دعاواں دتی جا رہا وے اللہ جویں میریاں خدمتاں کر دی ہے ایویں تو عرشاں دے رنگ لا دی میری یہ بہنیں ایک ککا میوا پتہ نہیں کیڑے ویلے چڑھ جانا میں انہاں دیاں خدمتاں کر لے اسماعیل علیہ السلام دی بیوی سامنے بیٹھی ہے ابراہیم نبی پوچھدے پینے نہیں میری یہ ہے دس اسماعیل علیہ السلام کیا نہیں تے گھر دا نظام کیویں چلدا ہے اج کل دیاں کئی بیبیاں اپنے پیکیاں جا کے آندیاں نے میں تے مرچاں کھا کھا مر گئی ہیں مینوں کدے متھے لا دتا جے سن لا میری بہنے گل سنن والی عزیزاں نے من عرض کردا پیا میری امام عالی مقام حسنین دے نال نہ جاننا پیار کرن والےو مسلمانوں ابراہیم نبی پوچھدے نے نی میری تی ہے گھر دا نظام کیویں چلدا ہے تے اے بختاں والی کی کہندی ہے اونچی کہو سبحان اللہ بیجو قاری صاحب بیجو کی ہلچل مچ گئی یار
حضرت گل سنو بڑے پیار نال، حضرت اسماعیل علیہ السلام دی بیوی نیک بختاں والی، سن لو میری یہ بھینے، اے نو بڑی چنگی ہے، کہندی کی پئی ہے لوکی کھاون بڑیاں نالوں زیادہ ماں دی دعا سندا ہے۔ میرے موسیٰ نبی انج کر کے رون لگ پئے، کہندے نے موسیٰ اگے جدوں تو میرے نال بولدا سا پیچھے ماں جے جوڑی پھیلا لیندی سی، ربا میرے موسیٰ دی زبان توتلی ہوتلی ہے، جے ایسی بات نکل بھی جائے تے میری جوڑی ول ویکھ کے معاف کر دے وی۔ انج موسیٰ نبی کہندے نے ہائے مولا اے نبیاں نوں وی ماواں دیاں دعاواں لگدیاں نے، مر جائے جنہاں دیاں ماواں اونوں دیندا کان دوا، ٹر جان جنہاں دیاں ماواں اونوں دیندا کان پیار۔ آندے نہیں بیوی بھی سو جاندی ہے، بچے بھی سو جاندے نے، رشتے دار بھی سو جاندے نے، رات دا 1 بجے ماں نوں نیند نہیں آندی، آندی یا اللہ خیر ہوئے اج میرے پتر نوں تتی ہوا نہ لگے، اج دیر ہو گئی ہے، ماں نوں نیند نہیں آندی، دروازے تے چلے گی، انج ٹیکا رکھیاں نہیں، ماں نے چیتا تا نہیں ویکھیا، پتر آیا انج کہندی ہے بسم اللہ وے پتر اج دیر کیوں ہو گئی ہے؟ پر سجنا اے تے گلاں ہون والی ہے جنہاں دیاں جگ تے ماواں نہیں، اگر جے ماں مر جائے راتاں نوں ٹیکا رکھن والا کوئی نہیں ہوندا، اگر جے ماں مر جائے جوڑی چوک کے دعا کرن والا کوئی نہیں ہوندا، اگر جے ماں مر جائے بسم اللہ کہہ کے دروازہ کھولن والا کوئی نہیں ہوندا۔ عزیزاں نے من عرض کرنا چاہ رہا مسلمانوں، دنیا دے اندر میرے موسیٰ نبی آندے نے یا اللہ مینوں جنت چ میرا پڑوس وکھا دے، اللہ فرماندے نے موسیٰ آؤ کسائی پھٹے تے گوشت ویچدا پیا ہے، اللہ فرماندے نے موسیٰ آؤ پھٹے تے گوشت ویچدا پیا ہے، موسیٰ نبی کسائی دے پھٹے تے چلے گئے، جا کے ویکھیا دن تو لے کے شام تک انہیں چنگیاں چنگیاں بوٹیاں ایک لیدا کر لیاں نہیں، موسیٰ نبی نے کیا بندہ تے چنگا نہیں، پر چلو ویکھ لینے آؤ اے چ صفت کی ہے۔ شام نو کہنے لگے بیلی آؤ میں تیرے گھر چ پرونا بن کے رہنا چاہنا ہے، کہندے جی آجو چلیے، شام ہوئی تے گھر لے گیا، جاندیاں موسیٰ نبی نو بٹھا دیتا ہے، ادھر چولہے چ اگ بالتی، وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، ویرا ماپیاں نال انج پیار کری جویں بچپن چ تیرے نال پیار کردے سی، ماپیاں دی انج دعا کرنی ہے جویں بچپن چ تیرے لیے دعا کردے سی۔ آ سنو ذرا عزیزاں نے من، اس کسائی نے ہنڈیا دے وچ گوشت پا دیتا ہے، یخنی بنن لگ پئی، تھلے ہڈ بال دیتے نہیں، انج اس دا اگ نکلی، یخنی تیار ہو گئی، ماں نو مٹھیاں پرن لگ پیا، ادھر روٹی تیار ہو گئی، ادھر ماں نو گوچ پا لیا وے، اج ویلا او آ گیا ہے، ایک وقت سی ماں گوچ لٹا کے کھلاندی سی، اج پتر نے ماں نو گوچ ویرا، جے اے ویلے آ جانتے اپنے مقدر چنگے سمجھی، اپنیاں ماواں نو گودیاں چ لٹا کے کھلائی، اپنیاں ماواں نو چوریاں کر کے کھلائی، ماں دے منہ چ دند بھی کوئی نہیں، انج جھولی چ پایا ہوئے تے ماں نو کھلان لگ پیا ہے تے پورے کر کے کھلائے، ماں رج گئی، منہ چ دند کوئی نہیں، ہولی جی ہون ٹلے، انہیں کان ہی نیڑے کر دیتا وے، ماں نے کیا وے ربا میرے پتر نو میرے موسیٰ دا گوان دے دے، ربا میرے پتر نو موسیٰ نبی دا گوان دے دے، اینی گل کیتی، پتر ٹھا ٹھا کر کے ہسے آئے، ماں نو ویکھ کے موسیٰ نبی کو لا گئے، کہندے جی معاف کرنا وہ میری ماں سی، میں اودیاں خدمتاں کرنا ہے، تاری خدمت نہیں کر سکیا، فرمایا سجنا مینوں کوئی قلعے نہیں گئے، پر مینوں ایک گل دس دے، جدوں ماں دے ہون ٹلے سی تو کان لا کے تے ٹھا ٹھا کر کے ہسیا گل کی سی، اس کملیا ماواں دیاں دعاواں تے ہسیا نہ کر، ماواں دیاں دعاواں نو ایویں نہ سمجھیا کر، ماواں دیاں دعاواں رب دے عرش نو جا کے لگدیاں نے، ماواں دیاں دعاواں سینے ٹھار دیندیاں نے، رب دیاں دے اندر کرم دیاں آدیاں، ماواں دیاں دعاواں بیڑے پار لا دیندیاں نے، ماواں دیاں دعاواں عمراں لمبیاں کرا دیندیاں نے، انج کر کے ماں نے دعا کیتی، موسیٰ نبی کہندے نے کی کیا سی، کہندے جی تے میری ماں دا روز دا معمول ہے، روز کھانا کھا کے جدوں میں کن لاگے کرنے آندی ربا میرے پتر نو موسیٰ نبی دا گوان دے دے، تے موسیٰ نبی رون لگ پے، او میرے کملیا ویرا ماں دی دعا نو کملا نہ سمجھی، تو انا کملی ماں دی اے دعا کتھے قبول ہونی، کتھے میں گناہگار تے کتھے موسیٰ نبی، کہندے نے سجنا اے گل نہ کمی، ماں دی دعا ایڈی شان والی او جنت تے دور دی بات ہے، رب نے موسیٰ تیرے گھر چی توڑ کے لے آندا ہے، ماں دی دعا عرشاں دے رنگ لا دیندی ہے، ماں دی دعا کرم نوازیاں کر دیندی ہے۔ آخری لفظاں تے اکتفا کراں گا، اے گل سنا کے اجازت چاہواں گا عزیزاں نے من،
عرض کرنا چاہ رہے میری دوستہ سیدہ فاطمہ سلام اللہ علیہ فرمایا ادھر دوستہ جوان ہو رہی نے ماپیاں نو بڑیاں فکراں ہوندیاں نے میرے نبی کریم نو شادی دیاں فکراں لگ گئیاں ادھر حیدر قرار دلہا بن کے آئے نے ادھر فرمایا حیدر قرار میرے مصطفیٰ دے در دولت دلہا بن کے آئے نے اور تسی جان دے جے جدو دیاں دے ڈولے اٹھن پتھر دلاں دے دل بھی کم جاندے نے پتھر دلاں دی اکھاں چ آنسو آ جاندے نے ادھر فرمایا عصر دا ویلا قریب آ گیا وے آئیں رستی دا ویلا قریب ہے او میری ام سلمہ سلام اللہ علیہ سیدہ ماں فرمایا سیدہ فاطمہ نو یہ ڈولے پکڑ کے لے رہیاں نے بازو تو پکڑے آؤ اج ڈولے پان لگیاں نے سامنے میرے مصطفیٰ کھڑے نے کہندے نے سن لو میرے سجنا ماواں دیاں دے نال کنا پیار کردیاں اے ماواں تے مردے وقت وی آندیاں وے پتراؤ میں مر بھی جاواں میریاں دھیاں دروازے ہمیشہ کھلے رکھے آجے پر آج کل دی بدبخت اولاد ماں مردی گئی اجے کفن بھی میلا نہیں ہویا آندے نے میری او بہنوں جے حصہ لینا جے زمین چاہوں تے میرے دروازے تیرے لیے ہمیشہ لی بند نے او میری صابرہ بہن او میری دکھی بہن کہندی ہے وے ویراؤ میں اپنے سوریاں دے تانے برداشت کر لوں گی میں اپنے سس دے تانے برداشت کر لوں گی پر میں تیرا گھر نہیں چھڑ سکدی اس گھر چوں مینوں ماں دیاں لوریاں یاد آندیاں نے اس گھر چوں مینوں ماں دا پیار یاد آندا ہے اس واسطے ویرا پہنا دے حق نہیں ماری دے انہاں پہنا نو دبکے نہیں ماری دے انہاں پہنا دے حق نہیں ماری دے ادھر عزیزاں نے من عرض کرنا چاہ رہا میری امام عالی مقام سیدہ شعیب علیہ جنہ دے نانا جاننا پیار کرن والے ادھر سرکار مدینہ اپنی بیٹی نو ڈولے پان لگے نے سیدہ ام سلمہ کہندیاں نے لینی میری دی فاطمہ میں تینو تیری ماں خدیجہ جیسا پیار نہیں دے سکدی میرے نبی کریم دی اس بیٹی ہزاروں کتار ہون لگ پئی لوگوں ایک گل سن لو سیدہ فاطمہ ہزاروں کتار ہون لگ پیاں میرے نبی فرماندے نے ام سلمہ کہڑے وقت خدیجہ دی جدائی یاد کرا دیتی ادھر سیدہ ہزاروں کتار ہون لگ پیاں نے کہندی ابو جی ابو جی ابو جی ابو جی فرماؤ میرے لال وہ میرے جگر دے ٹکڑے وہ میرے بچڑے ذرا بولتے سے ابو جی فرمایا بیٹا نہ رو تیرے بابے محمد تو دیاں دے رونے برداشت نہیں ہوندے لوگو دیاں دے دکھ ماپیاں نو زندہ قبری پچھا دے دینے آندے نے جدی ایک دی دکھی ہوئے او دی جد دکھی ہو جاندی ہوں دیاں نو دکھ نہ دیا کر کسے دی دی نو ظلم نہ دیا کر کسے دی دی نو دکھ نہ دیا کر ویرا جنہ دیاں دکھی نے ماپے زندہ ہی مر گئے نے پرا زندہ ہی مر گئے نے دعا کریا کر دکھی پہنا دے رب سکھ بدل دے وے دکھی پہنا دے رب دکھ دور کر دے وے سنو ذرا گل سنن والی میرے پاک نبی کہندے نے اے فاطمہ او لوکو تسی کیاں والے جے سن لو دی دی اناب اکھ چ آنسو آوے ماپے پھل پھل رون لگ پیندے نے دی دیاں اکھاں چ آنسو ماپیاں تو برداشت نہیں ہوندے میرے نبی کہندے نے فاطمہ الفاظما بذات منی تو میرے دل دا ٹکڑا میں تیرے رونے تیرے بابے محمد تو برداشت نہیں ہوندے بیٹی نہ رو کہندی ابو جی میں رواں کیوں نہ ہر خوشی دے موقع تے ماما یاد آندیاں نے ہر خوشی دے موقع تے ماما دا پیار یاد آندا ہے کہندی ابو جی میں رواں کیوں نہ شالا مرن نہ ماں کسے دی تے نہ ہون یتیم مانے یتیماں تائیں دنیا اندر سینے کون لگاوے او پتھر دلاں دیاں اکھاں چ وی آنسو آ جاندے کہندی ابو جی اس وقت تے مینوں ڈولے پان والا ویر وی کوئی نہیں مٹ گئے نقشے قدم ویر دے مینوں ویلا آوے کھاون ویکھ گراؤں چندرے لگے میریاں اکھیاں لائے شامل وڈی گر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڑاول وڈی گر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڑاول بھائیاں موئی سمجھ کے میں تو اپنے ویر لگاول وہ شالا مرن نہ ویر کسے دے تلو لمانیا پہنا وہ جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا ادھر سرکار مدینہ نو اپنی ماں دی جدائی یاد آ جاندی ہے فرمایا حضور مقام ابوا تے کھڑے نے اپنی ماں دی قبر تے مٹی کدی تائیں کر دے کدی بائیں کر دینے حضرت امیر المومنین سیدنا فاروق اعظم کہندے حضور اتنا روئے آپ دی داڑھی مبارک میرا کدی ماں دی قبر تے جایا کر تو تے ماواں دیاں قبراں دے نشان وی بھول گیا وے میرے پاک نبی اپنی ماں دی قبر تے کھڑے نے صحابہ دیاں چیخاں نکل گئیاں سونیا کدی نہ روئے نہیں فرماؤ میرے غلاموں میں رواں کیوں نہ 6 سال دا سا ایتھے ماں نے جدائیاں دتیاں سی 6 سال دا سا
تے ماں نے آخری پیار دیتا دی. میرے نبی نے ماں نو رج کے تکیا بھی نہیں. 5 سال تے حلیمہ کول گزارے. اجے 6واں سال لگا ہے ماں نانکے لے گئی. اتھوں واپسیاں تے مقامی ابوا تے جدائیاں پین لگیاں نہیں. ماں کہندی نہیں ام ایمن ماواں تے پتراں دے سکھاں دیاں بھوکیاں ہوندیاں نے. ماواں تے آندیاں وے پترو شالا جوانیاں مانو اے پتر میرے بھی ساتھ تینوں لگ جان. اے ام ایمن نو کہندیاں نے نہیں ام ایمن مینوں انج لگدا وے جویں محمد دیاں جوانیاں ویکھنیاں نصیب نہیں ہونیاں. نہیں ام ایمن مینوں اپنے پتر دی برات ویکھنی نصیب نہیں ہونی. نہیں ام ایمن مینوں انج لگدا وے جدے میرے محمد دیاں جوانیاں میتھوں ویکھیاں نہیں جانیاں. نہیں ام ایمن میرے نال وعدہ کر لا میرے یتیم محمد نو ماں یاد نہ آندی. اینو کندا نہ لگ کے رو لا دیوی. اینو باپ دا پیار یاد لا یاد دئی. اینو ماں یاد لا یاد دئی. نہیں ام ایمن میرے یتیم محمد نو دکھ لا یاد دئی. اینو کندا نہ لگ کے رو لا دیوی. اینو باپ دا پیار یاد لا یاد دئی. میرے نبی نو ماں نے انج کہے پترا آخری پیار نے لاؤ اج کر کے بول سیلے لا لا لیا. ادی آوے پترا آخری پیار نے لا لوری لے لاؤ. اچ ماں نے چمیا میرے محمد نو سو جا سو جا میرے دکھیا سو جا سو جا سو جا میرے دکھیا سو جا. اج ماں نے لوری دیتی. کیسا وقت ہوئے گا او میرے محمد نو ماں نے اج بازو تو پکڑیا ہوئے گا. کہندی ہوئے گی لے او پتر حوالے رب دے لمبی پئی جدائی. لے او پتر حوالے رب دے او لمبی پئی جدائی. ہنی ملنے دی امید ہے سانو روز قیامت آئی. اللہ میرے نبی ماں دی قبر تے کھڑے نے آدھے اما کاش اج زندہ ہوندی ویکھ دی تیرے بچے نو کائنات دیاں سرداریاں مل گئیاں نے. تیرے بچے نو کائنات دیاں سرداریاں مل گئیاں نے. میرے ویراں کدی ماواں دا پیار کریا کر. اللہ سونیا کرم کمامی اللہ سونیا کرم کمامی ماں میری نو جنت بچاوی کار کے رحمت اتے نیمائے آئیں گی کیڑی رتے. ماما تیاں در ساک انوکھا ماما پتاں در ساک انوکھا. میرا نبی کیوں نہ روندا کہندے نے اماں نہ رل کے جمن والا بھی کوئی نہیں نہ رل کے جمن والی بھی کوئی نہیں. دنیا یتیم ہوتی ہے وہ ٹر چلیا باغ دا مالی پیچھے گلشن رہنا خالی. ٹر چلیا باغ دا مالی پیچھے گلشن رہنا خالی. اس دنیا کے اندر سب توتے آنے اٹھ جانا آپ اپنا کرن ٹھکانا پیچھے پنجرے رہنا خالی. ٹر چلیا باغ دا مالی پیچھے گلشن رہنا خالی. وہ نہیں رہنی باغ بہاراں سب اجڑ جان گلزاراں نہیں دسدا چمن دا والی. ٹر چلیا باغ دا مالی پیچھے گلشن رہنا خالی. سب روندے نے پالو پالی نہیں دسدا چمن دا والی پیچھے گلشن رہنا خالی. ادھر عزیزاں نے من حضور ماں دی قبر تے نہیں تے کہنا کی چلنا ہے ماں میری نے باغ لگایا. ماں تے پترا نو پالن دیاں بھکیاں ہوندیاں نے کمائیاں تے قسمتاں نال کھادیاں جاندیاں نے. ماں میری نے باغ لگایا ماں میری نے باغ لگایا پر پر مشکاں پانی لگایا. ماں میری نے باغ لگایا پر پر مشکاں پانی لگایا. اج پکے انگوراں دے گچھے نیمائے آئیں گی کیڑی رتے. اللہ سونیا کرم کمامی ماں میری نو کعبہ دا
دکھامی صفا تے مروا تے چکر لگوامی حجر اسود دا مولا وہ سادہ وامی میں دیکھیا عمرے دے اتے میرے پیر متے جا رہے سی میریاں پسلیاں دوستاں انج پیچھیاں جا رہیاں سی ایک ملیشیا دا انڈونیشیا دا بندہ آیا انہیں ماں نو کندھیاں تے چکیا ہے ماں دی عمر کوئی 100-150 سال دی ہے انج دوستا دوڑے آ رہا ہے مینوں انجی لگا ہنے بھی ماں مری تے ہنے بھی مری پر اللہ دی قسم اے دی نیت صاف سی کہ ماں نو چماونا میں اے دے صدقے جاواں اتوں میں دیکھیا انجی لگا جویں فرشتیاں نے ہاتھ دے دتے نے اے بندہ حجر اسود تک پہنچ گیا ہے اپنی ماں نو اگے کرتا مار دج کے چومیا میں دیکھ کے راضی ہو گیا جدی نیت صاف ہوئے او ماپیاں نو چما ہی لیندا ہے اللہ سونے کئی بدبخت ماں دے حصے دی مچ بھی ویکھ کے کھا گئے تے ڈنڈیاں بھی کھا گئے کلے زمین دے کھا گئے پر عمرہ نہیں کرایا اللہ سونیا کرم کمامی ماں میری نو کعبہ دکھامی صفا تے مروا تے چکر لگوامی پر صفا تے مروا تے چکر لگوامی آپ زمزم دا نظارہ چکھامی آپ زمزم دا نظارہ چکھامی روزہ مقدس دی زیارت کرامی حجر اسود دا مولا وہ سادوامی مقام ابراہیم یوتے نفل پڑوامی سونے محمد دا روزہ دکھامی ریاض الجنہ دے اندر نفل پڑوامی کار کے رحمت ہوتے نمائیں آئیں گی کیڑی ہوتے کملی والے سونے محبوب رب دے عزت مان دی ناصر مدنی کے مزید بیانات سننے کے لیے ہمارے چینل اسلامک میڈیا کو سبسکرائب کیجیے کے دکھا دیتی آندی دائی حلیمہ نو ویکھ کے کملی والے نے کملی بچھا دیتی یارا عرض کیتی سونیا کون سی آؤ جنوں کملی تے تسا نے جگہ دیتی میرے نبی سونے فرما دیتا ہو اے دے سینے چوں مولا گزا دیتی اے جے ماں دا مقام اللہ تیری میری حاضری قبول فرمائے